अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व सहाबिका या हबीब अल्लाह। शान वखरा आमिना दे लाल दा, शान वखरा आमिना दे लाल दा, शान वखरा आमिना दे लाल दा। कोई सोहना नहीं सुने दे नाल दा, कोई सोहना नहीं सुने दे नाल दा। रहणगे तेरे सदा कासे भरे, हो रहणगे तेरे सदा कासे भरे। जिक्र करया कर नबी दी आल दा, जिक्र करया कर नबी दी आल दा। शान वखरा आमिना दे लाल दा, जगमगावणगे नसीबा दे चराग, जगमगावणगे नसीबा दे चराग। तू रवि सोने दे दीवे बालदा, शान वखरा आमिना दे लाल दा। अल्लाह तबारक व तआला दी हमदो सना तो बाद लायके सदवकारो सत करीम जाने कायनात जाने जहान कायनात रहमतल लिल आलमीन फख्रे कायनात हुजूर अहमद मुश्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आदि ज़ात तय्यबाते करोड़ा मरतबा दरूद व सलाम दे नजराने पेश करन तो बाद बिलखुसूस हज़रत अल्लामा मौलाना मोहम्मद जहांगीर फराज नौशाही साहिब जिन्हां दे हुक्म नाल बंदा ना चीज़ इस जगह ते हाजिर है। इज़्ज़त माब अल्लामा नासिरुद्दीन साहिब, अल्लामा अब्दुर्रहमान साहिब, भाई राजा वकार साहिब, मोहम्मद अमीन जट साहिब, दीगर और तमाम लोग अंजुमन मिलाद मुस्तफ़ा या जिस अंजुमन ने भी ये इंतज़ाम किया है, अल्लाह करीम सब दी हाज़री अपनी बारगाह कबूल फरमाए। दोस्तान अजीज, रात दे 12:30 तकरीबन बज चुके ने। तुहाडी हालत काबिल दीद है। मैं इस वास्ते परेशान हाँ कि मैं इस वक्त इस कौम नूं की सुनाना है ते की इन्हां दी हालत होई पई है। मैं आंदियां समेत वकार भाई नूं गल कीती सी ते उस टाइम वकार भाई समझ रहे सन कि शायद मौलाना साहब नूं अपनी कोई टेंशन है, लेकिन मैं ये देख रहा तुसी गौर किया होवेगा कि जिस टाइम तुसी मंडी ला लोगे नातखाना दी बानी महफिल जितना होवेगा आवाम घट परेशान होगी, वो सब तो वध परेशान होगी। मैं वकार भाई नूं वेखदा रहा कि उस बेचारे नूं यही टेंशन रही है कि भी हुण ये बेचारा छड्डे ते मैं अगले दी कम अज कम उहदे अगे सुरखरू होवां कि अगला बंदा मेरे गल ना पवे। जिहड़ा बंदा बानी महफिल है उस बंदे नूं अगर टेंशन मिली है तो उन्हें सरकार दा जिक्री तसल्ली नाल बह के नहीं सुनना तो उस महफिल दे करान दा फिर मजा तो ना आए। ते नात खान तो मैं किवें छड़ाना औखा हो जाता जिवें मझ दे कट्टे तो ना मझ छुड़ानी औखी हो जाती।
افسوس دی گل یہ ہے رات دا اتنا پہر بیت چکے آئے تے قبلہ شاہ صاحب رحمت اللہ علیہ دا دوسرا جلسہ میں اٹینڈ کر رہے ہیں کہ انہوں نے وصال تو بعد ایک جلسہ کھاریاں والا وہ بھی محفل نعت سی اتھے حضرت دا خطاب سی اس تو بعد اشتہارات وغیرہ چھپے تھے دوسرا یہ جلسہ اتھے بھی قبلہ شاہ صاحب نے آنا سی اللہ حضرت دے درجات بلند فرمائے تسی اگر بیٹھے ہو اتنی دیر تے ایک مہربانی ہور کرو گے چھوٹی جی کہ 15 منٹ میری تقریر توجہ نال سنیا جے میں بعد تہاڈا رنگ دیکھاں گا جے تسی کوئی قابل ہوئے سنان دے تے تقریر ہوئے گی نہیں تے کھڑے ہو کے سلام پڑھ لیں گے سننا چاہو گے 15 منٹ سنو گے انشاءاللہ او سبحان اللہ تے آکھو لمبی تقریر کرن دا کوئی ارادہ نہیں ہے نا ہوئے کہ بھائی وقار صاحب نال او سلوک ہوئے کہ وہ کہندے نے کہ ایک نا مولوی صاحب نو ٹائم ملیا جے میں نو ملیا لیٹ تے انہیں جوں تقریر شروع کی تھی تو 4 گھنٹے چھڈی نا تے پھر جناب ہویا کی کہ بابا آیا پنڈ جو چھوٹی لے کے سٹیج تے چڑھایا مولوی نو تقریر ہی بول گئے انہیں کہا مولوی تقریر کر سی ایڈے گندے نہیں کہ مولویاں نو کٹیے یا انہاں نو ماریے جڑے مہمان بن کے آن میں انہوں لب رہا جڑا تینوں لے کے آیا اس واسطے میں نہیں چاہتا کہ انتظامیہ نال کوئی ایویں دا سلوک ہوئے بھائی میں نے حکم فرمایا ہے بھائی جہانگیر صاحب نے کہ مجمع نو راضی کر کے آنا ہے انہاں نو خوش کر کے آنا ہے تے اللہ ہی ہے تو انہوں خوش کرن اللہ حالت تے باقی میں نے اوکھی لگ دی پئی ہے میں سرکار دا ذکر کرن لگا اللہ دے قرآن چودرہ سبحان اللہ آکھو میلاد دی محفل میں میسج دے کے جاواں گا ایک پیغام دین واسطے درد دل بیان کرن واسطے آیا ہارٹ پیشنٹ نہ اس پچھلی جمعرات میں میں نے اٹیک ہویا تو میں بالکل نہ زیادہ غصہ میرے واسطے خود واسطے اچھا نہیں میں خود اپنے آپ فریش رکھنا چاہنا ایہی تو اٹے کے گزارش ہے جو سرکار دے ذکر دی کوئی گل چنگی لگی ہو تو سبحان اللہ کہہ دے اس تو بھی ذرا اچھی کہہ دے ہو رب کائنات نے ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اللہ کریم نے فرمایا تحقیق رب کائنات نے بڑا احسان کیتا ہے مومنان دے ہوتے انہاں نے اندر اپنی عزتوں والا شانہ والا رسول روانہ فرمایا ہے اوہ کانوے والے بڑے بڑے لوگ تو انہوں ہوونگے تانے مارن والے وہ تو انہوں کی ملدا ہے انہاں روپیہ لا کے کی ملدا ہے راتانو جاگ کے کیا نبی تے احسان کرن واسطے آندے ہو تسی راتانو جاگ کے محفلہ سجان دے ہو میں کہنا ہوں رب کائنات دی عزت دی قسم وہ لمحہ بھی ساڑی زندگی اچنا آئے جدو ایسا سوچے آؤے ایسا نبی تے احسان کر دے وہ ساڑے تے ساڑا آقا اتنے احسان کر گئے آئے ایسا تے احسانہ دا شکریہ ادا کرن واسطے آکے بے جاندے میرے دوستو ایسا تے صرف اس واسطے حاضر ہو جاندے یا رسول اللہ تیری دعا مانا ہو دیا اج ساڑے گناہ تو ساڑی شکلہ بدل جاندی اج ساڑے عمال دی وجہ تو ساڑے گناہ ساڑے متھے تے لکھ دیتے جاندے اج میرے مالک سانو زمین غرق کر دیتا جاندا لیکن تیری آئی تے مہربانیاں نے کہ رب کائنات نے شکلہ سلامت رکھیاں نے 91 والے خدا دی عزت دی قسم بنی اسرائیل دے لوگاں تو زیادہ بدکار ہو چکی ہے امت لیکن ان دے باوجود اگر شکلہ مسخ نہیں ہو دیا اگر گناہ ساڑے بوہے تے نہیں لکھے جاندے اے صدقہ آمنہ دے لال دائے سیدہ طیبہ عائشہ فرما دیا نے اس امت واسطے میرا نبی کتنا ہمدرد سی سردیاں دیا راتاں دے اندر جدو لوگ اپنے بستریاں تے آرام کر جاندے نے اج تواڈے واسطے رات دے 4 گھنٹے جاگنا اوکھا پیا ہوندا ہے ذرا سوچو عائشہ فرما دیا نے سردیاں دیا لمبیاں راتاں دے وچ میرا آقا مصلی تے کھلو جاندا ہے ایک ایک رکعت وچ میرے سونے نبی نے 4 سپارے پڑھنے تے جس ویلے سرکار نے قیام کرنا تورمت قدمہ ہو میرے آقا دے قدمات ورما جانی آقا دے قدمات ورما جانی آقا دے قدمین شریفین پھٹ جانے سیدہ فرما دیا نے میں اٹھ کے آقا دیا ایڑیاں نو دبا دیا میری آنکھاں وچ آنسو آ گئے جدوں
آقا نے سلام پھیرے آئے آقا پشتے نے لماتب کیا عائشہ روندی کیوں ہے میں عرض کی تھی آقا میں کیوں نہ رو لجپالا زمانے والے تے بستریاں تے آرام کر دے پہنے نبیہ دا امام میرے اگے روندہ پہ آئے آقا میں کیوں نہ رو میرے سونے نبی نے ارشاد فرمایا عائشہ دل تے میرا بھی کردہ ہے میں جا کے لیٹ جاؤں لیکن جدو بستر تے جانا امت دے گناہ یاد آ جاندے نے پھر اٹھ کے بیٹھ جانا مولا میری امت دیاں خطاواں نو نہ ویکھی اپنے یار دیاں دعاواں نو ویکھ لو خدا دی عزت دی قسم ہے اسی تے اسے مان تے فخر کر کے محفل سجا لینے کہ ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایسی ہو سرکار مدینہ نے علامو ایک دکھ تے لگدا ہے کہ محفل سجاون دے تے تانے مارے جاندے نے ایک دکھ تے لگدا ہے دوجا دکھ تو لگدا ہے جدوں نبیاں تے امام دی برابری دے دعوے کیتے جاندے نے جدوں حضور دی شان گھٹاون دی گلاں کیتیاں جاندیاں نے جدوں میرے سرکار مدینہ دے ذکر نو بدعت تے شرک تک دیاں گلاں سنائیاں جاندیاں نے اس ویلے افسوس لگدا ہے مینوں اعلی حضرت دا شعر یاد آندا ہے کہ اور تم پر میرے آقا کی نایت نہ سہی منکروں کلمہ پڑھانے کا بھی احسان گیا منکروں کلمہ پڑھانے کا بھی احسان گیا 91 والے تو انو پتہ نہیں ہے سونے نبی نے تیرے تے میرے تک کلمہ پہنچاون واسطے کنے دکھ جھیلے نے کتنا آقا نے ساڈے تک دین پہنچاون واسطے دکھ جھیلے آئے اور یارا اتنا تے ماں بھی نہیں برداشت کر دی اتنا تے باپ اپنے بیٹے نال پیار نہیں کردا اتنا یار نال نہیں کردا جتنا میرا سونا نبی اپنی گناہگار امت نال کردا ہے اور تساں سنیا ہے کدی کسے واسطے کوئی ایک دن جیل چلا جائے ساری زندگی احسان کردا ہے میں تیرے واسطے جیلاں کٹیاں نے آؤ 91 والے میں تانوں 1430 سال پہلے لے چلو بلکہ 1445 سال پہلے لے چلو جدوں میرا تے تہاڈا پیارا نبی شعب ابی طالب دی قید وچ 3 سال قیدی بن کے رہیا ہے ایویں دی قید تساں کدی سنی نہیں ہوے گی ایویں دی قید کدی تساں ویکھی نہیں ہوے گی جس قید وچ میرے آقا کلے قیدی نہیں آقا دیاں بیٹیاں بھی قیدی نے میرے سرکار دی بیوی جناب خدیجۃ الکبریٰ بھی قیدی نے میرے آقا دے یار بھی قیدی نے میرے آقا دے وفادار بھی قیدی نے جدوں بھوک لگدی ہے روٹی دیون والا کوئی نہیں آندا جدوں پیاس لگدی ہے پانی دیون والا کوئی نہیں آندا یارو جدوں دھوپ لگدی ہے جسم لکاون دی جگہ نہیں ملدی جس ویلے سردی آندی ہے سردی دور کرن دا کوئی سامان نہیں ملدا جس ویلے رات نو مسلماناں دے بچے روندے نے کافر اپنے گھراں وچ خوشیاں مناندے نے ویکھو ساڈے خداواں دے دشمن کیویں بھوکے روندے پے نے تے کدی کدی میرے نبی دیاں بیٹیاں جناب ام کلثوم تے بی بی فاطمہ زہرا اے دو ہی بیٹیاں سن اس ویلے قید دے اندر حضرت سیدہ رقیہ جا چکیاں سن حبشہ دی طرف ہجرت کر کے جناب عثمان نال
حضرت بی بی زینب دا نکاح ہو چکیا سی جناب ابو العاص دے نال میرے دوستو ایسے عالم میں دوویں بیٹیاں میرے نبی دیو آکے آقا دے دامن نو پکڑ کے کہہ دیا نے ابا سانو بھوک لگی ہے او بیٹیاں والے ہو میں نو دسو کہ اج تواڈی تے میری بیٹی آکے ساڈا دامن پکڑ کے آکے ابا میں نو بھوک لگی ہے ابا میں نو پیاس لگی ہے بول تیرے تے میرے دل تے کی گزرے گی میرے سونے نبی نے بیٹیاں نو انگلی دے نال لایا ہے صوبے ابی طالب دی وادی وچوں درختاں دے پتے چنے نے میرے نبی نے آسمان دے فرشتیاں دی چیخاں نکل گئیاں نے او میرے مولا قوم موسیٰ نو بھوک لگ جائے تے تو من تے سلوہ اتار دینا ہے قوم عیسیٰ نو بھوک لگ جائے میرے مولا مائدہ آسمانی اتر آندا ہے اج تیرے یار دیاں دھیاں بکیاں بیٹھیاں نے میرے مولا تو جنت دے کھانے کیوں نہیں بھیج دا رب کائنات فرماندا ہے او فرشتے ہو تساں میری رضا پہ ویکھ دے ہو میں یار دی ادا پہ آوے میں پندرہ منٹ ہو چکے ہیں میں اپنے وعدے تے پابند نہ جے تھکے ہو تے بس کرنے ہیں جے جاگ دے ہو تے سبحان اللہ چاکو میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علاموں جدو میرے سونے نبی نے درختان دے پتے چونے نے ایک پتھر تے بے کہ میرا نبی اپنی دھیاں نو پتے کھواون لگ پہ آئے میرے آقا دیاں پاک بیٹیاں جدو درختان دے پتے کھا لے دیاں نے ادو میرے سونے نبی نے دعا واسطے ہاتھ چکے نے رب دی قسم جی دی دعا واسطے دعا دے ہوتے رب کائنات جہانا دا قبلہ بدل دیندا ہے وہ ان دی دعا واسطے جنت دے کھانے بھی آ سکتے سن پر انہیں اپنی دھیاں واسطے تے کچھ بھی نہیں ہو منگیا انہیں تے منگیا ہے تے تیرے واسطے منگیا ہے او میرے مولا میری اولاد دی بخ دا بدلہ دینا چاہنا ہے تے قیامت دے دن میری امت دی بخ بھی دور کر دے بھی پیاس بھی دور کر دے بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علاموں ادھوں بھی میرے آقا نے اگر منگے آئے تے اپنی امت واسطے منگے آئے میں کیڑی کیڑی آقا دی رحمت تو اڈے کے بیان کرا اس تو نجات ہوئی جیسے لے قید دا زمانہ مکے آئے میرا نبی تو اڈے واسطے اے پیغام پہنچا واسطے طائف دیاں وادیاں بچ گئے آئے آج دے تبلیغیاں دی طرح نہیں کہ مسیطاں بچ مسلمانہ نو پھر مسلمان کرنا شروع کرو میرا نبی انہاں لوگاں مل گئے آئے جڑے لوگ بدماشیاں تے شراباں تے عیاشیاں وچ مست نے جویں دنیا اج مری وچ عیاشی کرن جاندی ہے ایویں طائف دے اندر عرب دے رئیس عیاشی کرن جاندے سن ایسے عالم وچ میرا سونا نبی رئیساں کول گیا ہے رئیسوں میں جنت دیاں چابیاں اپنے ہتھاں وچ لے کے آیا ہوں آؤ میرا پیغام سن لو میں تہاڈی جنت دا ضامن بن جاواں گا بدلے چ لوگاں نے میرے آقا دی دعوت نہیں منیا یارو انہاں اپنے نوکراں تے مزاریاں نو میرے نبی دے پیچھے لایا آقا اینو پتھر مار کے باہر کٹ دیو جدوں میرے سرکار بازار وچوں گزر دے پین یارو اج تہاڈا مہمان آوے تساں پھل سٹ دیو ایک ایسے بدبخت میزبان نے جڑے کائنات دے نبیاں دے امام تے پتھراں دی بارش کردے پین دوویں طرفاں تو سونے تے پتھر جدوں لگے نے حضرت زید بن حارثہ اپنے آپ نو سونے تے میں جھکا دیندے نے ہر پتھر اپنی کمر تے برداشت کر دینے جدو زید پتھر نل بے ہوش ہو کے گر جاندے نے میرے آقا دے قدمہ تے پتھر مارے جاندے نے آقا دے خون نال سرکار دے نالین مقدس حضور دے قدمہ نل چپک جاندے نے آسمان دے فرشتیاں دیا چیخ نکل گئیاں نے اے میرے مولا کریم اگر قوم نو اپنے نبی دا دل توڑے تو پانی اچ غرق کر دینا ہے اگر قوم عاد اپنے نبی دی مخالفت کرے برباد کر دینا ہے قوم سمود اپنے نبی دا دل توڑے تو مار دینا ہے اے تے تیرے سارے نبیوں دا امام ہے بے جرم و خطا ستایا جا رہا ہے اس واسطے دے دشمنوں نو مار دا کیوں نہیں رب کائنات
कायनात ने फरिश्ते भेजे ने, जाओ फरिश्ते मेरे यार दे बूहे ते मलकुल जिबाल, मलकुल अच, मलकुल मा, अल्लामा अब्दुल रहमान साहब पानी वाला, पत्थर वाला, अग वाला फरिश्ता आया है, इजाजत मंगदा पे आए, एक बार इजाजत दे दे सोने, ते मैं इन्हां तहस नहस कर देना वा, पर मेरा नबी फरमांदा है मैं ज़हमत बन के नहीं आया, मैं ते रहमत बन के आया। बड़ा खूबसूरत जुमला शेखुल इस्लाम डॉक्टर मोहम्मद ताहिरुल कादरी साहब दा। उस वेले आपने फरमाया फरिश्ते हो इनका बदला मैं अज नहीं मंगना, इनका बदला क़यामत नूं मंगना है। डॉक्टर साहब फरमांदे ने तुहानूं पता है क़यामत वाले दिन मेरे आका ने की मंगना है, जदों अल्लाह तुहाडे ते मेरे जैसे गुनाहगारां नूं क़यामत दे दिन आखेगा ओ मोहम्मद करीम दे गुनाहगार उम्मती हो, 91 वाले हो ते पाकिस्तान वाले हो, तुसां बड़ियां बदकारियां कीतियां ने, जाओ जहन्नम दे अंदर। उदों मेरे ते तेरे सोने नबी ने सर सजदे च रख लेना है, 40 दिनों दे बराबर मेरे आका ने रोना है, इतना रोना है आका दियां जुल्फां खुल जानियां ने, मेरे आका दे आंसुआं दे दरिया बह जाने ने, ते रब्बे कायनात ने अपने महबूब नूं फरमाना है या मोहम्मद इरफा रासक फशवे तुशफा सल तोता, महबूबा सर चुक ले, तू मंगदा जाएगा मैं देंदा जावांगा, तू सवाल करदा जाएगा मैं पूरा करदा जावांगा। ते मेरे सरकार ने की मंगना है, मेरे अल्लाह याद करता है दियां वादियां दे अंदर तेरे बंदियां ने मैनू पत्थर मारे, तू पुछदा रहा जे चाहे ते इन्हां नू मार दिया, लेकिन मौला मैं सोचिया मुजरिम मेरे ने बंदे तो तेरे ने, या अल्लाह याद करो तो मैं अपने मुजरिमां नू तेरे बंदे समझ के माफ कर दिता सी, अज वही लोग तेरी महफिल विच आए ने, लेकिन अज मुजरिम तेरे ने उम्मती मेरे ने, या अल्लाह उदों मैं अपने मुजरिमां नू तेरे बंदे समझ के माफ कर दिता सी, अज तू मोहम्मद करीम दे इन्हां उम्मतियां नू अपने मुजरिमां नू यार दे उम्मती समझ के माफ फरमा दे। ओ पत्थर मारने वालों को देते हैं दुआ कसम, वो पत्थर मारने वालों को देते हैं दुआ कसम, कोई लाओ मिसाल ऐसी शराफत हो तो, इस तरह नहीं मिल के पढ़ो, हाथों में उठा के पढ़ो, मैनू पता लगे आका दी रहमत दे उम्मीदवार बन के बैठे हो। ओए हमें वो अपना कहते हैं मोहब्बत, कैमरे आले आ जरा मेरे नबी दे दीवाने अवल नजर ते मार, जरा वेखते सही कि मेरे सरकारे मदीना दे दीवाने आका देश के सरसार हो के अपनी निंदरा नू भुला के बैठे ने, यार दे गम विच रोंदे पैन ते कहंदे पैन हमें वो अपना कहते हैं मोहब्बत सी हो, हमें रखते हैं नजरों में इनायत तो ऐसी, मेरे सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उलामो उदों भी दुआवां कीतियां गईयां ने ते तेरे वास्ते कीतियां गईयां ने, जरा बोल किसे बदकार दे आखण दे उत्ते किवें असां सरकार दा जिक्र छोड़ दईए, और किवें दुनियादार दे आखण दे आका दे जिक्र नू फरामोश कर दईए। खुदा दी कसम है साडे खून दा आखिरी कतरा बह रहा होएगा, यार दी अजमत दा तराना साडी जुबान ते होएगा।
میرے آقا دے غلامو میں کہنا آپ احسان اتار ہی نہیں سکتے اس واسطے کہ ایک احسان نہیں ہے کہ کلمہ پہنچایا ہے، ایک بہت بڑا احسان ہے کہ کلمہ بھی پہنچایا ہے، اخلاق بھی پہنچایا ہے۔ آج تیرے گھر وچ بیٹیاں دی، بہناں دی، ماما دی، باپ دی، خونی رشتیاں دی قدر ہوندی پئی ہے۔ اے صدقہ میرے سونے نبی دے میلاد آئی، اے صدقہ میرے پیارے آقا دی آمد آئی۔ میرا نبی نا دا کدی ماما دی عزت نہ ہوندی، کدی بہناں دی عزت نہ ہوندی۔ اوے ماما نو تے بازاراں وچ ویچیا جاندا سی، اوے ماما نو تے بازاراں دے منڈیاں دے اندر لوگ فروخت کردے سن، ماں تے باپ دے مال نو تقسیم کردیاں تقسیم کیتی جاندی سی، اوے بیوی تے ماں وچ فرق نہیں سی کیتا جاندا۔ اے تے میرا سونا نبی آیا ہے جنہیں آ کے دنیا نو دسیا ہے، او لوگو ماں تواڈی نوکر نہیں ہوندی، تساں ماں دے نوکر ہو۔ سبحان اللہ۔ جنہیں آکے آکھے آئے الجنت تحت اقدام الامہات، بس ایک کو گزارش ہے نعرہ نہ مارے آج میرے سرکار دے غلاموں، بس توجہ نلگل سنے آج سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اوہی سونا نبی ہے جنہیں الجنت تحت اقدام الامہات دی صدا دیتی ہے، اوہی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے جس کائنات دے نبی اعظم نے ماں دی عزت کر کے دکھائی ہے۔ محفل نعت چاوڑ والے ہو، بڑے دوڑے سن لینے، بڑیاں ربائیاں تُسے سن چکے ہو، بڑے نعت خان سن چکے ہو، آخری وقت رات دا میں تو اڈے گے التجا کردہ پہ ہو، کلو کوئی بدبخت بدعقیدہ نہ آکھے محفل نعت تُسا کرائی ہے، میلاد دی محفل سجائی ہے، پیغام کی ملے آئے، آؤ میں چند پیغام دینا چاہنا ہوں، اللہ کرے تُسائیں دیتے عمل کرو، تو اڈی بھی نجات ہو جائے، میری بھی نجات ہو جائے۔ میرے سرکار مدینہ دے غلامو، آؤ اس محفل وچ بیٹھے ہوئے بہت سارے لوگ جنہاں دے ماں باپ انہاں تے ناراض رہے، آج دے معاشرے دے اندر قسمت والا گھر ہوئے گا قبلہ جس گھر وچ ماں تے پیو دی عزت ہوندی ہوئے گی، وگرنہ بوڑھے پیو ماں روندے نظر آندے نے۔ میں تواڈے کے دست بستائی کو التجا کردا ہاں، اوے ماں پیو دی عزت دا تانوں کی پتہ، اے ہوندے تو جا کے پوچھ جنے پیو ماں دنیا چھوڑ گئے نے، اے ہوندے تو پوچھ جنے پیو ماں دے جنازے نو کندھا دیتا ہے۔ میرے سونے نبی دی عمر سی 56 سال، جدوں آقا 56 سال دی عمر وچ عمرۃ القضاء دے موقع تے گزرے نے، حضرت بی بی آمنہ دی قبر تو میرے آقا دا گزر ہویا ہے۔ میرے سونے نبی اس پتھراں دے ڈھیر تے آ کے ایویں ہاتھ بن کے میرے آقا کھڑے ہوئے نے، آقا دیاں اکھاں وچوں آنسو نکل آئے نے، صحابہ عرض کردے نے لما تبکی یا رسول اللہ، آقا تسا روندے کیوں پے ہو؟ میرے آقا فرماندے نے اے میرے یارو ہاذا قبر امی، اے میری ماں دی قبر ہے۔ اتنا آکھیا تے میرے نبی بھی روئے نے، میرے آقا دے صحابہ بھی روئے نے۔ سرکار مدینہ دے صحابہ نے پوچھیا آقا کیا تانوں اج بھی تہاڈی ماں دی یاد آندی ہے؟ میرے سرکار دے جملے خدا دی قسم سنہری عرفاں نال لکھن دے لائق 1400 سال گزر گئے نے، پر تاریخ گواہ ہے اج بھی جملے کتاباں وچ موجود نے۔ آقا فرماندے نے یارو یاد آندی ہے، آقا آقا کتنی یاد آندی ہے، آقا اج بھی اگر میری اماں آمنہ زندہ ہوندی میں مسجد نبی وچ نماز عشاء پڑھاون آندا، اندروں میری ماں آواز دیندی میں نماز شروع کر چکیا ہوندا، میری اماں پکار دی او محمد پتر میری گل سن جا، یارو رب دی قسم میں نماز اوتھے چھوڑ دیندا، اپنی ماں دی آواز تے حاضر ہو جاندا، اس واسطے کہ ماں راضی ہو جائے تے خدا بھی راضی ہو جاندا ہے۔ رو پے پیارے محمد مصطفیٰ، یاد جد آیا وفا مادیاں، یاد جد آیا وفا مادیاں۔ اس واقعے نو گزرے 50 سال ہو گئے جدو میرا سونا نبی 6 سال دی عمر دا سی، میرے نبی اپنی اماں تو پوچھتے نے اماں میرے ابا دی صورت کتنی پیاری سی، اماں میرا ابا بولدا کیویں سی؟ آپ دی والدہ جناب آمنہ نے اجازت منگی ہے اپنے سورے جناب عبد المطلب تو
قبلہ جی اجازت دے ہو میں اسے انتظار سا میرا بیٹا سفر دے قابل ہو جائے میں اپنے شوہر دی قبر تے جانا چاہنی ہوں میں عبداللہ دے مزار تے جانا چاہنی ہوں اجازت لے کے تر پئیاں نے نال میرے نبی نے نال بی بی ام ایمن نے یہ 3 شخصیات دا قافلہ مدینے آیا ہے آ کے جناب عبداللہ دی قبر دے ہوتے کھڑے ہو کے حضرت بی بی آمنہ نے جس ویلے اپنے بیٹے دیا خوبیاں بیان کیتیاں نے اپنے بیٹے دیا خوبیاں تو بعد آکھے آئے عبداللہ تیرا بیٹا سونا بڑا ہے لیکن جدو لوگ انہوں یتیم آکھ دے نے تیرے بیٹے دیا اکھاں وچوں آنسو آ جاندے نے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمان دے نے اوے ماں مرے پیکے مکدے تے ویر مرن گھر ویلا او باپ جو مردہ محمد بخشا او دو اجڑ جاندہ اے میلا میرے سرکار مدینہ دے علامو میرے آقا دی والدہ آپ دی آنکھاں وچوں آنسو نے میرے آقا بھی رو رہے نے 1 مہینہ مدینے وچ رہے نے میرا نبی اپنے ننیال بنو نجار دے قبیلے دے اندر اس تو بعد جس ویلے پتہ چلے آئے بی بی ام ایمن نے سنے آئے ایک یہودی کہندا پہ آئے دوجیاں نو اس بچے نو قتل کر دے ہو اندی آنکھاں دستیاں پئیاں نے وڈا ہو کے نبی بن جائے گا تے نبوت بنی اسرائیل چوں نکل کے بنو اسماعیل چا جائے گی میرے نبی دی اماں نے جدو سنے آئے یار ماں تو برداشت نہیں ہویا او یارو ماں وائیوں دیا نے گرمیاں دے موسم جدو عرب والے رات رو سفر کر دے نے میرے نبی دی اماں پتر دی جان بچاون واسطے تتی ریت تے دوپہر نو نکلی ہے جس ویلے بی بی ام منال ایک قافلہ چلدا چلدا بواد ویرانے وچ آیا ہے اوتھے میرے آقا دی اماں سواری تو گر گئیاں نے آخری ویلا آ گیا ہے آقا دی والدہ ماجدہ دا میرا نبی سواری تو تر کے بی بی آمنہ دا سر گودی وچ رکھ کے بیٹھا ہے میرے نبی دی اماں دیاں ساواں کدی چل پیندیاں نے کدی رک جاندیاں نے میرے آقا تریا نہیں جانا حضور دے آنسو بی بی آمنہ دے چہرے تے گردے پینے اے ماما والے ہو بڑے مجمع چو اس انسان تو پچھے جنہیں ماں نو مردہ ویکھیا ہوئے اور جنہیں ماں دے آخری سادہ منظر دیکھیا ہوئے اس بیٹے تو پچھو جدو ماں دا آخری ویلا آندہ ہے اور دو اولاد دے کلیجے تے کی گزر دیئے وہ دو اولاد دے دل تے کی گزر دی ہے جدو میرے سونے نبی دی آنکھاں وچوں آنسو آئے نے میرے آقا دی اماں جان فرما دیا نے محمد نارو او میرا بیٹا نارو ماما اولاد دے آنسو نہیں دیکھ سکتی میاں محمد بخش فرما دے نے اوے باغاں دے وچ ہریل توتا اڑدا ڈالی ڈالی تے ماوا باج محمد بخشا آج کون کرے رکھوالی میرے سونے نبی نے جدو آنسو گرے نے بی بی آمنہ فرما دیا نے پتر نارو تیرے چمن ویلے جڑیاں بشارتا میں سنیا نے اے سارا زمانہ تیرا غلام ہوئے گا تو سارے جہانہ دا امام ہوئے گا تو سارے جہانہ دا امام ہوئے گا میرے آقا دے غلامو اج میرے نبی نو 56 سال دی عمر دے اندر ماں دے نال کیتیاں او گلاں یاد آندیاں پیاں نے اج یاراں دا جھرمٹ بھی موجود ہے اج میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا چرچا کائنات دے گلی گلی کوچے کوچے دے اندر ہوندا پہ آئے اج بی بی آمنہ ہوندیاں تے کتنیاں راضی ہوندیاں میرے سرکار دے غلامو محفل میلاد چامن والے ہو میرے توڑے گئی کوئی التجا ہے خدا را اپنی ماں دی عزت کریا کرو اپنے باپ دی عزت
کریا کرو. اس تو اڈا بدبخت کی ہوئے گا جڑا پیو ماں نو چھڑ جائے. اوے اج دا ظالم معاشرہ تساں اکھاں نال ویکھدے ہو. 8 پتر ہوندے نے 2 پیو ماں مل کے پال دے نے. 8 جدو جوان کر چھوڑ دے نے اندے وچوں جندی شادی ہوندی ہے وہی ظالم پیو ماں نو چھوڑ کے علیحدہ ہوندا جاندا ہے. اوے اللہ دے گھر وچ بیٹھے ہو اس تو اڈی کی نا انصافی ہوے گی. اوے انہاں نے تساں 8 نو پالے آئے دوواں نے 8 نو پالے آئے اور تساں 8 مل کے انہاں نو دوواں نو پالن واسطے تیار نہیں. بولو قیامت دے دن کیڑا منہ لے کے اللہ دی بارگاہ دے اندر جاؤ گے؟ میرے آقا نے فرمایا ہے الجنت تحت اقدام الامہات. او جنت تے ماواں دے قدماں دے تھلے ہوندی ہے. جنت تے ماں دے قدماں دے تھلے ہوندی ماں دے قدماں دے تھلے جنت ہوندی ہے. جڑے لوگ جنت دے دروازے تک پہنچنا چاہندے ہو یاد رکھ لو میلاد دیاں محفلاں وچ آنا تاں قبول ہوے گا جے میلاد والے دے فرمان نو وی منو گے, جے میلاد والے دے پیغام نو وی منو گے. میلاد والا حکم دے گیا ہے ماں باپ دی عزت کرے آجے, ماں باپ دا اکرام تے احترام کرے آجے, وگرنہ تہاڈیاں عبادتاں دا کوئی فائدہ نہیں ہے. اے یاد رکھ لے آجے آقا دا زمانہ سرکار مدینہ دا غلام حضرت علقمہ دا آخری وقت آیا زبان تے کلمہ جاری نہیں ہونا. صحابہ نے عرض کی تھی آقا ہوئے تو آڈا نوکر تے کلمہ جاری نہ ہوئے. آقا مدینہ صلی اللہ علیہ وسلم فرمان دینا پتہ کرو اندے پیو ماں بچو کوئی زندہ ہوئے تے لے آؤ. ایک بوڑی اماں نو تھوڑی دیر بعد صحابہ نے بلایا ہے. جدو جناب سیدہ طیبہ ام علقمہ تشریف لے کے آئیاں نے آقا مدینہ نے پوچھے آئے بی بی اپنے پتر دے بارج کی خیال عرض کر دیا نے آقا اندے دین تو بڑی راضیاں نمازی سی روزے دار سی حاجی سی مجاہد سی لیکن لجپالا اکثر بیوی دے آنکھیں لگ کے میں نو جھڑکاں دینا سی. کئی واری میں دیا جھڑکاں تو راتاں رو رو کے گزاریاں نے کئی راتاں میریاں رو رو کے گزریاں نے. میرے آقا نے فرمایا بی بی انو معاف کر دے. عرض کر دیا نے آقا میں تے انو کدی بھی معاف نہ کرو. لجپالا نے میرا دل توڑے آئے. میرے آقا فرما دینے سہیب جلدی کر لکڑیاں جمع کر دے. جدو لکڑیاں کٹھیاں ہوئیاں نے حضرت بلال نو فرمایا لکڑیاں دا ڈھیر لا کے انو اگ لاؤ. جدو اگ لگ گئی ہے فرمایا جلدی کرو علقمہ نو پکڑ کے اگ وچ چھوڑ دے ہو. یار علقمہ دے ہتھاں تے لتاں تو پکڑ کے جدو صحابہ اگ ول لے کے جا رہے بیٹے دی زبان بندے پر بیٹے دیا نظراں ماں ول ترسیاں ہوئیاں گئیاں نے. جدو ماں نو دیکھے آئے پتر دیا اکھاں وچوں آنسو آ گئے نے. جدو علقمہ دی زبان بندے اکھاں وچوں آنسو تے ماں نو ایویں قابل رحم اکھاں دے نال ویکھے آئے تے ماں دیا چیخاں نکل گئیاں نے. لجپالا میرے بیٹے نال کی ہون لگا ہے؟ آکھا تیرے بیٹے نو جلا دے آنگا اے جہنم میں جلے اس تو بہتر ہے میں نو اتھے جلا دے آنگا. او یارو ماں تو کدی برداشت نہیں ہونا. بی بی دیا چیخاں نکل گئیاں نے آقا میں اپنے پتر نو سردہ نہیں بیک سکتی. خدا دا واسطہ جے مہربانی کر دے ہو انو میں بھی معاف کر دیتا ہے تساں بھی معاف کر دے ہو. جدو ماں نے معافی دا لفظ آکھے آئے حضرت علقمہ دی زبان تے کلمہ جاری ہویا ہے اللہ الہ لا الہ. تقریر دے صرف 20 منٹ رہ گئے نے باقی میرے آقا دے علامو میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے پہلا پیغام کہ اپنی ماں دی عزت کریا کرو. اے پیغام آج تساں ایتھوں لے کے جاؤ کہ لکھاں ساکھ نے بندیا وچ دنیا پر نہیں ساکھ کوئی مان دے ساکھ ورگا او پتر بھاوے زمانے دا ولی ہوئے نہیں مان
دے پیران دی خاک ورگا جتنا مرضی تسی ترقیاں کر جاؤ یاد رکھ لو کدی ایتھے برابری تے نہیں آ سکدے ایک کو میری نصیحت یاد رکھے آج اس نعمت نو ضائع نہ ہون دے آج اس بھرے مجمع دے وچوں اس انسان تو اج پوچھ کہ جدوں ماں تے پیو دے بغیر عید آندی ہے کیویں لگدا ہے میں بڑے بڑے دولہے تے بہادر انسان میرے دوست عیداں نو روندے ویکھے نے میں میرج حالاں وچ بڑے دولت والے روندے ویکھے نے جدوں پوچھئے یار تیری اکھاں کیوں رو رہیاں نے آندا قبلہ اج سارے مبارکاں دیون والے موجود نے پر میرا متھا چم کے مینوں مبارک دیون والی ماں نظر نہیں آ رہی پر اج میری ماں نظر نہیں آ رہی اس بھرے مجمع وچوں اس چٹی داڑھی والے بابے تو پوچھ لو چاہے اون دے پوترے تے دوترے ہو گئے ہون بھاویں اپنی عمر 70 سال 80 سال ہو گئی ہوے اج پوچھو تینوں پیو ماں دی یاد آندی ہے کہ نہیں آندی اوندیاں اکھاں دے وچوں گردے آنسواں نو ویکھی تینوں اندازہ ہو جائے گا میرے دوست بھاویں جتنی مرضی عمر ہو جائے کدی ماں تے پیو دا پیار نہیں فراموش کیتا جا سکدا اس واسطے ہی نصیحت جے کہ ماں ورگا کدی پیار نہیں لبڑا ماں ورگا کدی پیار نہیں لبڑا اے سودا دوجی بار نہیں لبڑا ماں ورگا کدی پیار نہیں لبڑا اے سودا دوجی بار نہیں لبڑا ایک نصیحت کے ماں دی عزت کرے آج دوجی نصیحت میرے سونے دے علامو دوجا احسان میرے نبی دا اس ملت دے ہوتے اخلاقیات دا اس کائنات وچ بہناں دی کوئی عزت نہیں سی اس کائنات وچ بیٹیاں دی کوئی عزت نہیں سی عورت نو جانوراں تو بدتر سمجھیا جاندا سی اے میرا نبی ہے جڑا عورتاں دی عزت رکھوالا بن کے آیا میرے نبی دی پاک بارگاہ آقا دی مقدس بارگاہ دے اندر قبیلہ تے دے لوگ جدو قیدی بن کے آئے انہاں وچ ایک حاتم تائی دی بیٹی بھی ہے میرے نبی نے دیکھے آئے بچی اپنے سر تے ہاتھ رکھ کے روندی پئی ہے میرا سونا نبی اٹھ کے آیا ہے منبر تو فرمایا بیٹی تو روندی کیوں پئی ہے عرض کر دیا آقا میرے پیو نے کئی بیٹیاں دے سر کجے نے اج میرا سر کجن والا کوئی نہیں رہا میرے سونے نبی نے اپنی مزمل دی چادر اتارے آئے چادر اتار کے میرے نبی دے حاتم دی بیٹی دے سر تے پوایا ہے جس ویلے صحابہ نے عرض کی تھی ہے لجپال آقا اے میرے کریم آقا اے تے فرماؤ اے تے کافر دی بیٹی ہے تُسا چادرہ پہ دین دے ہو میرا نبی فرمانا ہے چپ کر جاؤ صحابہ میں اپنی امت رو سبق دینا پہ ہوا اور بیٹی ہوندی ہے باویں مومن دی ہوئے باویں کافر دی ہوئے خدا دی قسم کاجی وار نہیں لبڑا ایک نصیحت کے ماں دی عزت کرے آج دوجی نصیحت میرے سونے دے علامو دوجا احسان میرے نبی دا اس ملت دے ہوتے اخلاقیات دا اس کائنات وچ بہناں دی کوئی عزت نہیں سی اس کائنات وچ بیٹیاں دی کوئی عزت نہیں سی عورت نو جانوراں تو بدتر سمجھیا جاندا سی اے میرا نبی ہے جڑا عورتاں دی عزت رکھوالا بن کے آیا میرے نبی دی پاک بارگاہ آقا دی مقدس بارگاہ دے اندر قبیلہ تے دے لوگ جدو قیدی بن کے آئے انہاں وچ ایک حاتم تائی دی بیٹی بھی ہے میرے نبی نے دیکھے آئے بچی اپنے سر تے ہاتھ رکھ کے روندی پئی ہے میرا سونا نبی اٹھ کے آیا ہے منبر تو فرمایا بیٹی تو روندی کیوں پئی ہے عرض کر دیا آقا میرے پیو نے کئی بیٹیاں دے سر کجے نے اج میرا سر کجن والا کوئی نہیں رہا میرے سونے نبی نے اپنی مزمل دی چادر اتارے آئے چادر اتار کے میرے نبی دے حاتم دی بیٹی دے سر تے پوایا ہے جس ویلے صحابہ نے عرض کی تھی ہے لجپال آقا اے میرے کریم آقا اے تے فرماؤ اے تے کافر دی بیٹی ہے تُسا چادرہ پہ دین دے ہو میرا نبی فرمانا ہے چپ کر جاؤ صحابہ میں اپنی امت رو سبق دینا پہ ہوا اور بیٹی ہوندی ہے باویں مومن دی ہوئے باویں کافر دی ہوئے
خدا دی قسم کاش کے سبق میرے ملک دے حکمراناں نو یاد ہوندا اج تینو حالات ایویں دے نظر نہ آندے اج دکھ لگدا ہے جس ویلے نظر آندا ہے ایک ظالم تے کمینہ پرویز مشرف قوم دی بیٹی عافیہ نو ویچ کے چلا گیا دوجا بغیرت آ کے اس بیٹی دی عزت دے دشمناں دے کے بھکاری بن کے بیٹھا نظر آیا ہے میں کہنا افسوس لگدا ہے افسوس لگدا ہے انہاں منسٹراں تے افسوس لگدا ہے انہاں پیراں تے افسوس لگدا ہے انہاں سیداں تے او جڑے دین دے رکھوالے ہون دے باوجود دین دے رکھوالیاں دی اولاد ہون دے باوجود جنہاں دیاں زباناں تے دولت دے تالے پے گئے نے میں کہنا چاہنا محض صدر محترم تو جناب تیری بیٹی آسفہ تے بختاور نو کوئی لے جائے تینوں پتہ چلے گا بیٹیاں جدو گھر نہیں ہوندیاں پیو ماں دے دل تے کی گزردی ہے اج سید گیلانی صاحب کیڑے منہ نال بغداد دے تاجدار دا بیٹا سدانا ہے اور ملک دا وزیر اعظم میں تیری قوم دی بیٹی غیراں دے قبضے چ ہوئے تے تیری زبان دے اوتے کوئی غیرت دا جملہ نہ آوے اور تو کس طرح حسین دا بیٹا سداون دا حقدار ہو سکدا ہے اور جڑا کلا حسین بات پر تن دے کے 20,000 دے لشکر دے کے ڈٹ جاندا ہے اور تو کیویں اوندا بیٹا کہلاون دا حقدار ہو سکدا ہے دکھ لگدا ہے جدو کرما والے دا سجادہ ہوئے سید اسماعیل شاہ صاحب بخاری دا پاک بیٹا ہوئے ان دے باوجود آ کے زرداری دے جتے اٹھاندا ہوئے دکھ لگدا ہے جدو غزالی زمان دا لال ہوئے میرے دوست ملک دا مذہبی امور ہوئے مذہبی امور دا وزیر ہوئے لیکن قوم دی بیٹی دے بارے ایک منہ ان دی زبان چو ایک لفظ نہ نکلے دکھ لگدا ہے جس ویلے شاہ رکن عالم دربار دا سجادہ نظر آئے قوم دا وزیر خارجہ ہوئے لیکن قوم دی بیٹی واسطے ان دے منہ ایک لفظ نہ نکلے میرے دوستو خدا دا واسطہ جے اس سیاست تے رہ جائے گی دولت تے رہ جائے گی تو سارے محمد عربی دے گے پیش ہوو گے تو سارے سونے نبی دے گے پیش ہوو گے میں تے اللہ دے گھارے چے دعا کرنا کاش اللہ آج دے سیدانو حسین جیسا جذبہ دے کاش مولانا سید کفایت علی کافی رحمت اللہ علیہ جیسا جذبہ دے کہ جڑا مراد آباد دے وچ جدو انگریز آئے نے آ کے جہاد کردا ہے مراد آباد وچ انگریزاں نو نسا دتا ہے سال بعد دوبارہ قبضہ ہویا مراد آباد تے آپ روپوش ہو گئے 3 مہینے بعد ایک غدار دی غداری تے گرفتار ہو کے سید آیا ہے سید دے جسم تے چاقو مار کے وچ انہاں زخماں دے نمک تے مرچاں بھریاں گئیاں لیکن سید اپنے استقامت تو نہیں ہٹیا جس ویلے لوگوں آخری رات آئیے جدو کافی دا پورا جسم استریاں نل جل چکے آسی تے رات نو اکھ لگی ہے اگلے دن کافی نو پھانسی ملنی سی تے مولانا سید کفایت علی کافی رات نو دیکھ دے نے میرا سونا نبی آ گیا ہے جدو میرا نبی آیا ہے کفایت علی کافی دیا چیخاں نکل گئی آنے کفایت علی کافی نو روندا وے کہ آقا فرمان دے اے کفایت علی ہے دستے کیا موت تو روندا پہ آئے موت دے ڈر تو رو رہے آئے کہ زخمان دے درد تو روندا پہ آئے کیا آقا نہ موت دے ڈر تو روندا پہ آؤ نہ زخمان دے درد تو روندا پہ آؤ دکھ تے اسے گل دا ہے جے میں نو پتا ہوں دا سونے نے اتھے ملنا ہے میں 3 مہینے لکیا کیوں رہنا اے سیدو تو انو اپنا کردار کیوں بھول گیا ہے اور تو انو کیوں بھول گیا ہے کدی اسلام دے ہوتے مستقل قائم رہن والا سامنے والے دشمن دی طاقت تو نہیں ڈردا ہوندا اور سامنے والے دی عددی برتری تو نہیں دیکھدا ہوندا اون دیاں دولتاں نو نہیں دیکھدا ہوندا بلکہ اپنے نانا دے دین نو دیکھدا ہے اور سید صدا نانے دے دین نو دیکھدا ہے میں ہی کہنا وا اللہ کرے میرے ملک دے حکمراناں نو یا کلا جائے میرے نبی نے تے کافر دی بیٹی دے سر دا دوپٹہ نہیں سی اتارن دیتا اج جدوں دے کلمہ پڑھن والی بیٹی دے سر دے اتوں ردا کھچ کے میرے دوستو غیر دی عدالت وچ اوندا سر ننگا کیتا گیا ہے میری قوم دا سربراہ انہاں ظالماں تے بدبختاں دے اگے بھیک منگدا نظر آ رہا ہے مینوں افسوس لگدا پیا ہے افسوس لگدا ہے ایسے وقت دیکھن تو پہلے مالک نے سانو موت کیوں نہ دے دیتی ہے میرے آقا دے غلاموں اگلی گل کردہ جاؤ قوم دیاں بیٹیاں دی کوئی عزت نہیں سی میرا نبی نہ دی عزت در رکھوال میلاد دی محفل
میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامو آؤ میں تو عرض کردہ جاؤں سنن دارمی دی ایک روایت ہے میرے سرکار مدینہ دی محفل لگی ہوئی ہے ایک صحابی آکے عرض کردہ ہے آقا جہالت دیاں گلان دی بھی سزا ملے گی آقا فرمان دینے تو کی کیتا عرض کردہ ہے لجپالا اسی جانوران دیاں پوجا کر دے سا اساں پتھرانو سجدے کر دے سا اساں بیٹیاں نو مار دے ہوں دے سا میری بیٹی سی ایک آقا میں انہوں پانی والے کنویں میں دھکا مار دیتا ان دے آخری لفظ جڑے ان دے منہ چوں نکلے سن وہ اے سن یا ابتا ہو ابا مینوں بچا لے میں تیری بیٹی ہوں میرے نبی نے سنیا تے روئے اتنا روئے کہ ہچکی لگ گئی پھر میرے نبی جدو چپ ہوئے نے فرما دے ایک باری پھر دس تیری بیٹی نے تینوں کی آکھیا جدو انہیں جملہ دہرایا یا ابتا ہو ابا میں تیری بیٹیاں مینوں بچا لے میرے نبی پھر روئے تین واری انہیں گل سنائی تینے واری میرا نبی روندہ رہا میرے دوستو اس طرح دا ایک واقعہ اور بھی آیا بیٹیاں دا قاتل انہاں دے بارے تفصیل دے نال پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالیٰ علیہ نے ضیاء النبی دی پہلی جلد اندر انہاں لوگاں دے نا لکھ لکھ کے دسے آئے جڑے اپنیاں بیٹیاں نو مار دے سن کوئی 13 بیٹیاں مارن والا کوئی 10 بیٹیاں مارن والا ایک 7 بیٹیاں دا قاتل آقا کو لایا آکے کہندہ آقا مینو میرے گناہ سون نہیں دیں دے اے دسو میں تو آڈا کلمہ پڑھا تے کیا میرے پچھلے گناہ معاف ہو جاون گے آقا فرمان دے نے دستے صحیح تو کیتا کی ہے آندھے آقا میں 6 بیٹیاں نو قتل کیتا بنو تمیم دے قبیلے دا فرد سا میں آقا جدو بیٹی جمدی سی میں گلا دبا دینا سا آقا 6 بیٹیاں مار دیتیاں 7ویں بیٹی میری بیوی دے شکا میں سی 9واں مہینہ میری بیوی نو حمل سی میں تجارت تے جامن لگا انہوں 1000 درہم دی ایک تھیلی دیتی ہے اے تھیلی لے لے درہم دی پتر جمعے تے لوگاں بے چونڈ کے خوشیاں منائی اگر بیٹی جمعے تے کلا دبا کے مار دیوی میری عزت دا جنازہ نہ کرنی میرے دوستو انہیں کی کیتا کہندے میں تجارت تو لوٹ کے 3 مہینے بعد آیا میرے بستر تے ایک چھوٹی جی بچی میں نو کھیڑ دی نظر آئی ہے میں اپنی بیوی نو بڑا ماریا اوے ظالم تو انہوں قتل کیوں نہیں کیتا انہیں کیا ظالمہ ماما کدی اولاد دیاں قاتل نہیں ہوں دیاں ماں کدی اولاد دی قاتل نہیں ہوندی اور جتنا تکلیف پتر دے پیدا کرن دی ہوندی ہے اتنی ہی تکلیف بیٹی جمن دی ہوندی ہے اس واسطے یاد رکھے تے میری اولاد میں کدی انہوں مار نہیں سکتی تے ظالم کیوں مار دائیں نو رب کائنات نے بنایا ہے اپنی مرضی نال تے بیٹی بن کے نہیں آئی آندھے آقا دیاں گلہ سن کے میں نو بیٹی تے پیار آ گیا میں انہوں سینے نلہ لیا آقا 5 سال تک بیٹی میں پال رہا آخر کار ایک دن میں آ رہا تے بازار دے اندر ایک ظالم نے میرا گریبان پکڑ کے میں نو جھنجھوڑیا وہ تیرے گھر چ بیٹی جوان ہوندی پئی ہے تو بغیرت ہو گیا ہے تو بیٹی نو مار دا کوئی نہیں لوگ کی آکھن گے آندے انہیں میں نو اتنیاں گلاں کیتیاں کہ میں نو غصہ آ گیا میں گھر آیا ہوں آ کے میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامو آ کے کہندا ہے او لجپالا میں اپنی بیٹی نو موڑیاں تے اٹھایا ہے میری بیوی پوچھ دیا کتھے جانا ہے میں آکھیا میں تیرے بھائیاں دے گھرے نو چھوڑ کے آواں میں جنگل دا راہی بنیا ایک بندے دے گھروں کئی اٹھائی قبر کھودن واسطے جنگل چاہ کے بیٹی دی قبر کھود رہے آواں قبر دی مٹی ڈڈ کے میرے چہرے تے پہندی پئی ہے بیٹی آ کے بابے دا بازو پکڑ لیندی ہے ابا بیٹھ جا تیرے چہرے تے مٹی میرے تو دیکھی نہیں جاندی اپنی چنی دے نال اپنے بابا دا چہرہ صاف کر دی ہے آخر کہندہ ہے جس ویلے قبر تیار ہو گئی ہے میں بیٹی دے والا تو پکڑ کے انہوں قبر دے اندر سٹے آئے بچی دیا چیخا نکل گئی آنے ابا میں نو کیوں مارنا ہے میرا قصور کی ہے اوہ بغیر وجہ دے بچیاں نو مارو تے پہلا سوال ہی بچے کر دے میں کی کیتا ہے جس ویلے بچی کہن دی ابا میں کی کیتا ہے میرا جرم کی ہے میں کہ تیرا جرم ہے کہ تو بیٹی ہے میری عزت دی دشمن ہے میں مٹی بھی سٹ رہا ہاں تے انہوں کوس بھی رہا ہاں میری بیٹی کہن دی ابا میرے اکھاں وچ مٹی آندی ہے ابا میرا دم گھٹ دا ہے ابا میرا دم گھٹ دا ہے مٹی نہ پا
اوندیاں معصوم آواز کہندا ہے میرے کناں تے جدوں دستک دیندیاں نے اوندے 5 سال میرے نال پیار دے گزارے ہوئے مینوں یاد آون لگ پیندے نے میں ڈر گیا کہ میں کمزور نہ ہو جاواں اج نو زندہ لے گیا تے لوگ بے غیرت آکھن گے میں اوندی آواز بھی نہیں سن سکدا میں اوندی آواز بند کرن واسطے ایک پتھر اٹھایا ایک پتھر اٹھا کے میں بیٹیاں دے سر دے اوتے مارے میری بیٹی دے سر وچوں خون دا فوارہ نکلے او فوارہ میرے دامن تے آیا میری بیٹی قبر وچ تڑفن لگ پیندی ہے میاں صاحب فرماندے نے اے لوگو پتراں لئی دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگی چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں آندا میں بیٹی دے سر دے اوتے پتھر مارے میری بیٹی قبر وچ تڑفن لگ پیندی ہے ہوندی تڑپ دی لاش دے اوتے میں مٹی پا کے آ گیا کئی راتاں بیت گئیاں نے اج بھی رات نو جدوں مینوں نیند آون لگدی ہے میری بیٹی خواب دے اندر آ کے میرا دامن پکڑ لیندی ہے آندی ہے ظالم بابا قیامت دا دیاڑا ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی سیدہ فاطمہ زہرا دے بابے دی وکالت ہوئے گی او تو میں تیرے تے مقدمہ کر کے آواں گی آکھاں گی ابا مینوں کیڑے جرم وچ مارے آئی میرے نبی سن کے روندے پین میرے آقا فرمان دے پہنے آقا فرمان دے پہنے تینو رحم نہ آیا آندے آقا میں جاہل سا مینو رحم نہ آیا سرکار مدینہ دی آنکھاں ترنے آقا فرمان دے جرم تے بڑا بڑا کر کے آیا ہے پر اج وعدہ کر اج تو بعد بیٹیاں نو نہیں مارے گا ہندہ جی نہیں ماراں گا میرے آقا مدینہ نے فرمایا کلمہ پڑھتے سن لو زمانے والے ہو آج تو بعد جڑا 2 بیٹیاں جنہوں رب دے وے یا 3 دے وے یا جتنیاں رب نو مرضیوں من اتنیاں دے وے تے یا 2 بھیڑاں دے وے تے ان دی کفالت ہوندے اتے آ جائے جڑا بیٹیاں تے بھیڑاں دی پرورش کرن والا ہوئے گا انہاں تے خرچ کرن والا ہوئے گا انہاں نل چنگا کھول کر رکھن والا ہوئے گا میرے نبی نے ہمیں انگلاں جوڑیاں نے فرمایا او جنت کلا نہیں ہوئے گا جے میں 2 انگلیاں جڑیاں ہوئیاں نے اے میں محمد کریم دے مونڈے نل مونڈا جوڑ کے جنت چلا جائے میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامو اس سونے نبی نے تے میرے لجپال نبی نے تے بیٹیاں دی عزت دی رکھوالی دا درس دیتا ہے اج رب دی عزت دی قسم ملاد دی محفل چاون والے ہو اج تواڈے وچوں میرے وچوں کوئی بیٹی دے سر تے ہاتھ رکھدا ہے اے سب ملاد والے آقا دا صدقہ ہے اگر میرا نبی نہ آندا اج بیٹیاں دے سر دے اوتے ہاتھ رکھن والا کوئی پیو نہ ہوندا میرے دوستو کیویں ہوندے احساناں نو بھول سکدے ہو کہ میں ہوندے احساناں نو فراموش کر سکدے ہو آخری گل تے گل میری ختم جے میرے دوستو جس دین نو تساں لاوارث کر دیتا ہے جڑے دین نو تساں چھوڑ دیتا ہے جس قرآن نو تسی لاوارث کر کے سٹ دیتا ہے خدا دی قسم ہے جدوں تک تیرے گھر دے وچ اس قرآن دی آواز اچھی نہیں ہوے گی اودوں تک تیرے گھر وچ خوشیاں دی دولت کدی نہیں آ سکدی آ میرے بھائی مرنا تو بھی ہے تے میں بھی ہے آخری 5 منٹاں میرا پیغام سندا جا میرے نبی نے جیون دا بھی ول دسیا ہے دنیا تو جاون دا بھی طریقہ دسیا ہے جدوں آخری ویلا آیا ہے میرے نبی دا میرے سونے نبی نے حکم دیتا بلال مدینے وچ لوگاں نو کہہ کے آ جا اج آخری واری سونے نبی دی گل سن جاؤ پورا مدینہ روندا مسجد نبی دے وچ اوندے قرب وچ اکٹھا ہو گیا ہے آقا حضرت علی دا سہارا لے کے حضرت عباس دا سہارا لے کے منبر تے آئے میرا نبی لمبا خطبہ دیندا ہے او ختم نبوت دا امین لمبا خطبہ دے کے فرماندا ہے گواہ ہو جاؤ دین مکمل کر چلے
تاکہ بعد کوئی بدبخت انگریز دا پالتو آ کے نہ آکھے کہ میں نبی تو بعد پھر نبی آ گیا وہ ختم نبوت دا تاجدار کہندا ہے دین مکمل ہو چکے آئے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علماء میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے خطبہ دے کے فرمایا ہے آخرچ میرا حکم ہے اور جنہیں میرے تو حق لینا ہے کھڑا ہو جائے جنہیں میرے تو کوئی بدلہ لینا ہے کھڑا ہو جائے راجہ صاحب میرے سرکار نے حکم دیتا ہے ایک بندے نے 3 روپے منگے نے آقا تو آڈے آکھے تے میں فقیر نو دیتے سن حضور نے فرمایا بلال نو دے دے پھر فرمایا کوئی کھڑا ہوئے ایک بندہ کھڑا ہویا ہے نام اکاشا تھکے تے کوئی نہیں اے میری تاریخ چی نہیں ہے کہ میں مجمع بور کر کے گیا ہوں سرکار دے صدقے اے ذکر میرے نبی دا تے احسان ہے کہ ساڑھے تک پہنچیا ہے کوئی احسان کر کے نہ بیٹھا رہے کہ میں سرکار تے احسان کر کے بیٹھا ہوں حضور دا ذکر سنے آئے یہ میرے نبی دا احسان ہی کہ تینوں نے بٹھا کے رکھے کہ میرے نبی دی مرضی نہ ہوندی تے تیری جرت کی سی اتھے بیٹھ جاتے تسی اپنے مقدرہ تے ناز کرو کہ مدینے والے نے تینوں بٹھا کے رکھیا ہویا تینوں اپنا مہمان بڑھا کے رکھیا ہویا ہے اللہ کرے کہ اے میں مدینے بھی سرکار دے مہمان بن جائیں میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علماء میرے آقا مدینہ نے فرمایا ہے تاجدار انبیاء نے فرمایا بدلہ لو اکاشا کھڑے ہوئے آقا دل تے نہیں کردہ بدلہ لو دل تے نہیں کردہ لجپالا کھا تیرا حکم اس واسطے کہندہ پیا ہوں تیرا حکم اس واسطے عرض کردہ پیا ہوں اے میرے کریم آقا میں نو فلان جنگ تو واپسی دے ہوتے میری سواری توڑی سواری دے نال لگی سی توڑے قدم نو خراش آئی سی تو سا میں نو کوڑا مار دیتا سی آقا میں جان کے تے نہیں سی رگڑیا وہ سواری دی رگڑ تو انو جان کے تے نہیں سی ماری آقا آج اوندہ بدلہ میں نو دے دے ہو جیڑا کوڑا تو سا میں نو ماریا سی آقا فرمان دے چل بلال میری بیٹی فاطمہ دے گھر دے اندر وہ درہ پہ آئے میری بیٹی دے گھروں لے کے آ جا یار بلال رو دے جان دے آقا دی بیٹی دے دروازے پہ دستک دے دے میرے سرکار دو عالم نے دستک دیتی ہے سرکار مدینہ دے خزانچی نے دستک دیتی ہے اندروں سیدہ پشتیاں نے مندق الباب کون دروازہ کھڑکاون والا آکھیا جی اہل پہدر نوکر آیا ہو سرکار دی بیٹی نے پوچھے آئے کیوں چاچا آکھیا جی او فلانا درہ آقا نے منگوایا ہے او درہ آقا دی بیٹی لے کے دروازے کو لائیاں تے پوچھدیاں نے چاچا منگوایا کیوں ہے آکھیا اس واسطے کہ ایک بندے نے بدلہ لینا ہے جدو بدلے دی گل آئی آقا دی بیٹی پچھلے قدمہ واپس ٹر گئیاں مسلح تے حسن تے حسین لیٹے سن دوویں پترانو اٹھا کہ آکھیا میرے جگر دے ٹکڑے ہو اگر تو ساتھ چاندے ہو تو اڈی ماں راضی ہو جائے اے درہ لے جاؤ آقا دے اس غلام دے کے ہاتھ جوڑ لے آجے ایک درے دے بدلے 100 کھا لے آجے لیکن میرے آقا دے جسم دے خراش ناور دے آجے یارو جنت دے وارث رو دے آ رہے نے اج پہلی واری کسے تو نہ منگن والے کسے دے کے منت کر دے پہنے چاچا ایک کوڑے دے بدلے سانو جنہ دل کرے مار لے ساڑھے نانا نو کچھ ناک جدو حسنین روئے دے حضرت اکاشا کہہ دے میں تے بدلہ کا تو لینا ہے میں تے بدلہ سرکار تو لینا ہے حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے حضرت عمر جناب عثمان و علی کھڑے ہوئے سب نے کہا ساڑیاں جانا حاضر نے وہ دولتاں لے لے وہ بھی حاضر نے پر آقا نو یار کچھ ناک لیکن صحابی کہہ دے نہیں جی بدلہ میں تے آقا تو لینا ہے میرے دوستو تبرانی دے لفظ نے کہ سرکار مدینہ نے فرمایا پرے ہو جاؤ اکاشا تو آ بدلہ لے لے حضرت اکاشا آئے آکے سرکار مدینہ دے پچھے کھڑے ہوئے صحابہ دیاں نگاواں چک گئیاں نے اچانک ایک آواز آئیے اکاشا دی آقا بدلہ دینا ہے تے پورا دے ہو جدو تو سا میں نوارے ہسی میں کمیز نہیں سی پائی اور کمیز لاؤ تاکہ میں تو بغیر کمیز دی اوڑ دے مارا میرے آقا نے گریبان دے دھاگے کھولنے شروع کیتے نے یارو صحابہ دیاں آنکھاں وچوں آنسواں دیاں لڑیاں بہ گئیاں نے میرے آقا نے کمیز اتاری ہے اکاشا آقا دے پچھے آئے نے جدو مہر نبوت تے نظر پئی ہے ہاتھ وچوں کوڑا گر گیا ہے دوڑ کے سونے نو اپنے کلاوے وچ لے لینے نے او سویا
تینوں مارن والا میں کون ہوندا وا میں تے چاہندا سا میرے مرن تو پہلے میرا جسم تیرے جسم نال لگ جائے تاکہ جہنم دی اگ میرے تے بھی حرام ہو جائے میرے آقا دے غلامو میرے آقا نے درس دیتا ہے دنیا تو جانے لوگوں کسے دا حق کھا کے نہ جایا جائے لوگوں کسے دا حق کھا کے نہ جایا جائے جنہیں کسے دی ایک گٹ زمین تے قبضہ کیتا سونا نبی فرماندہ ہے 7 زمینہ تک دی مٹی کھود کے ان دی گردن چپائی جائے گی آکھا جائے گا لے کے چل تے انہوں 7 زمینہ تک کھود کے مٹی ان دی گردن چپائے گی وہ 50,000 دا سفر اس مٹی نو لے کے کردہ پھرے گا میں توڑے گلت جا کرنا ویرو کسے دیا زمینہ تے قبضہ کرنا چنگا نہیں کسے دی چوری چنگی نہیں کسے دی ڈکیتی چنگی نہیں ہے قیامت دے دیارے ہر چیز دا حساب دینا پوے گا ایک اور نصیحت اور او ایک کہ محفل نعت کران دے ہو بڑی چنگی گل محفل ملاد کران دے ہو پر بڑی اچھی گل لیکن ایک نصیحت اور کردہ جاؤں میرے تو زیادہ نعت خانہ تو زیادہ سب تو زیادہ تو اڈی مدد دے اگر کوئی مستحق ہیں تے او دین دے مدارس نے جس جگہ تے تیرے مسلک نو طاقت مل دی جس جگہ تے تیرا مسلک مضبوط ہوندہ ہے آج افسوس لگتا ہے حکمران تے کمینے مل ہی گئے لیکن عوام بھی بے حس ہو چکی ہے آج عوام بھی چوی درد ختم ہو گیا ہے اور میں تو انہوں دساں کہ اندہ مقام کی ہے خدمت دین دا صلہ کی ہے محمود غزنوی جیسا انسان کہندہ ہے کئی سال میں نو نندر نہیں آئی لوگاں پوچھیا کیوں جی قبلہ آکھیا میں نو 3 سوال پریشان کر دے رہے سن ایک لوگ کوئی کہندے سن کہ محمود غزنوی حرامی ہے اے سبتگین بادشاہ دا بیٹا نہیں ہے دوجہ سوال کے جڑی حدیث ہے العلماء ورثۃ الانبیاء پتہ نہیں ہے سچی بھی ہے کہ جھوٹی ہے کہ علماء انبیاء دے وارث نے تیسرا ایک ہے جڑے عمل دنیا وچ کر دے اندہ آخرت جی فائدہ ہوئے گا کہ نہیں تینے سوال ذہن دے اندر پھر دے رہنے نے تے کہندہ کی ہے کہ میں ایک رات جاگ رہا ہوں راتاں نو پھر رہا ہوں ٹہل رہا ہوں میں دیکھیا ایک بچہ آندہ ہے کتاب لے کے محل دے باہر جڑی مشل جل رہی ہے وہ سٹریٹ لائٹ جڑی جل رہی ہے ان دے گیا کہ کتاب کھول دا ہے کتاب کھول کے پھر مسجد ٹر جاندہ ہے پھر اتھو تھوڑی دیر بعد پھر آندہ ہے جدو تیسری باری آیا سلطان نے بلایا پوچھا وجہ کی ہے بیٹا کیوں آنا ہے آکھیا قبلہ استاد نے سبق دیتا ہے یاد نہیں ہویا اس واسطے تیری لائٹ دی روشنی چ یاد کردہ پہ آما آکھیا پتر تو مشل لے جا مسجد دے اندر بے یاد کر جدو مشل لے کے گیا ہے قدر اندھیرا ہویا ہے سلطان نو نندر آئی ہے ادھر نندر آئی ہے ادھر مدینے دا سلطان آیا میرے آقا نے ایک جملہ بولے آتے 3 سوالوں دا جواب دے دیتا میرے نبی فرما دینے اور تیرے تے سلام ہوئے سبتگین دے پتر پہلا سوال حل ہو گیا کہ تو واقعی اپنے باپ سبتگین دا بیٹا ہے بکواس کر دینے جڑے تینوں حرامی کہن دینے دوجہ سوال میرے نبی نے فرمایا تیرے تے سلام ہوئے اور سبتگین دے بیٹے تو میرے وارث دی خدمت کیتی ہے العلماء ورثۃ الانبیاء دی صداقت دی گواہی تیسرا جڑا ذہن خیال سی پتہ نہیں دا صلہ ملے گا کہ نہیں میرے نبی نے جملہ مکمل کیتا اور سبتگین دے بیٹے تیرے تے سلام ہوئے اور تیرے تے سلام ہوئے تو میرے وارث دی خدمت کیتی ہے اللہ تینوں ایتھے بھی صلہ دے قیامت نو بھی صلہ دا فرماؤ اس واسطے اپنے دینی مدارس دی خدمت کریا کرو اور مدرسے دے اندر کوئی بال کوئی یتیم بچہ پڑھے گا خدا دی قسم تیری قبر روشن ہو جائے تو اپنے ماں باپ واسطے ایصال ثواب کریں گا تیرے ماں باپ قبر سے راضی ہو جائیں میلاد دی محفل چاہنا لے ہو میرا ایک کوئی سوال ہوندہ ہے آخر میں نو دوبارہ صدو نہ صدو پر ایک مہربانی کرو نماز پڑھو گے انشاءاللہ ہاتھ کھڑا کر کے آنکھو نماز میرے نبی دے اکھاں دی ٹھنڈک ہے جڑا چاہندہ ہے کہ میں تھے کم کرنا تے مدینے والے دی اکھاں ٹھنڈیاں ہو جائیں تے میرے والوں ٹھنڈیاں ہو جانا وہ بندہ ہاتھ کھڑا کر کے آکے نماز پڑھے گا انشاءاللہ قرآن پڑھو گے انشاءاللہ اور میرے آقا نے فرمایا لا تجعلوا بیوتکم المقابر اپنے گھروں کو قبرستان مت بناؤ جڑے گھر قرآن نہ پڑھیا جائے حضور نے فرمایا قبرستان بن جاندے آباد ہوئی رہندا ہے جتھے رب دا قرآن پڑھیا ہے تیسری چیز سونے تے درود پڑھیا کرو اور درود پڑھو گے تواڈیاں آنکھاں سرکار دے عشق وچ رون دیاں عادی ہو جان
کدی ایویں بھی ہوئے گا رات نو سوو گے تو سونا آ بھی جائے گا، کرم نوازی فرما بھی دے گا، کیونکہ ساڈے منگن چ کمی ہو سکتی ہے، سونے دی عطا چ نہیں۔ راؤ صاحب نے، انہاں دے بیلیاں نے، انجمن نے جتنا اہتمام کیتا ہے، اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ انہاں سارے بیلیاں نو اپنی کوشش تے کاوش دا اجر عظیم عطا فرمائے۔ نیکسٹ ٹائم تواڈے واسطے بھی ایک نصیحت ہے تے بھائی ہوراں واسطے بھی کہ جدوں کوئی محفل کران دا ارادہ ہوئے، مختصر محفل کراؤ مگر جامع کراؤ، بندے ایک دو بلاؤ تاکہ قوم بھی نہ تھکے تے آن والے بھی نہ تھکن، ایک ان دے نال سویرے دی نماز بھی ہو جائے۔ ہاں جی انشاءاللہ العزیز تشریف رکھو جی۔ جی صلاۃ و سلام دے بارے چ، صلاۃ و سلام دے کی فوائد نے؟ خدا دی قسم ہے اے او درود ہے جڑا میرا رب اج بھی پڑھدا ہے، اے او درود ہے جڑا رب کائنات اج بھی پڑھدا ہے، جڑا تسی درود پڑھ دے ہو تے جڑا کہندا نا درود ابراہیمی تو علاوہ کوئی درود ہے نہیں، اس بندے نو کہہ کے سیاہ سیتا دیاں کتاباں چک کے ویکھ، حضور دے نام دے اگے جڑا صلی اللہ علیہ وسلم دا درود ہے اے محدثین نے آپ بنایا۔ تو اعلیٰ حضرت تے فتویٰ بعد چلائیں، پہلے اس گل دے تے غور کر لے کہ اے درود محدثین نے لکھے آئے، الفاظ دا تغیر تے تبدل ہو جانا ان دے نال کوئی فرق نہیں آنا، اللہ کریم دا فرمان پورا ہونا چاہیے کہ صلو علیہ وسلمو تسلیما، کہ میرے یار تے صلاۃ بھی پڑھو تے سلام بھی پڑھو۔ تے جڑا درود ابراہیمی پڑھدا ہے، صلاۃ تے پڑھیا جاندا ہے تے سلام کنے پڑھنا ہے؟ تے رب کائنات نے انہاں دے حل واسطے اتحیات وچ درود رکھ چھوڑے ہیں۔ اتحیات ساڈے والا درود ہوندا ہے السلام علیکہ ایھا النبی، علیکہ یہ حاضر مخاطب دی دلیل ضمیر ہے، سامنے بیٹھے ہوئے انسان نو مخاطب کر کے آکھیا جاندا ہے۔ اے رب کائنات نے اتحیات وچ اس واسطے آکھیا ہے گوڈے دے بن کے تاکہ نس بھی نہ سکے، بولو تو صحیح، نسن والا ہوئے بھی نہ۔ تانوں پتہ ہے کہ عام اٹھ صرف بنیا جاندا ہے، ٹھیک ہے، اس تو بعد جڑا بہت ضدی ہوئے اون دے نک نکیل بھی ہوندی ہے تے گوڈے بھی بندے نے، اے سرکش۔ اس واسطے رب کائنات نے انہاں لوگاں نو قابو کرن واسطے اتحیات وچ رکھیا ہے کہ جس ویلے اتحیات پڑھن ادوں ہی میرے یار دے تے مخاطب کر کے درود پڑھدے رہے تے بعد وچ بھاویں کوئی مکر جائے۔ میں ایک کہنا، ساڈے تے ایک فتویٰ لاندے نے نا کہ تسی کہندے ہو ایاک نعبد و ایاک نستعین، نماز وچ کہندے ہو جی تیری مدد منگنے تے پھر رسول اللہ تو مدد منگدے ہو، حالانکہ اساں سمجھنے کہ رسول اللہ دی مدد بھی اصل اللہ دی مدد ہے، کیونکہ اللہ طاقت دیندا ہے تے رسول اللہ مدد کردے نے۔ اسی اپنے وعدے تو منحرف نہیں، سانو کہندے نے جی نماز وچ کچھ اور ہوندے ہو بعد وچ کچھ اور ہوندے، اسی کہنا رب دی قسم سننی نہیں ہے، جڑا نماز وچ کچھ اور ہوے تے بعد وچ کچھ اور ہوے، اسی جو نماز وچ کہنے ہیں بعد وچ بھی اوویں ہونے، تساں بدل جاندے ہو، نماز وچ سلام پڑھدے ہو پھر مکر جاندے ہو۔ اپنے وڈیاں دی کتاب اٹھا کے دیکھو جڑی فضائل اعمال دا پہلا ایڈیشن جن وچ فضائل درود دا ایک بہت بڑا حصہ موجود سی، اون دے اندر خود مولانا الیاس جڑا دعوت اللہ اکبر تبلیغی جماعت دا جڑا امیر سی، انہیں خود لکھیا ہے کہ سرکار دا قرب اور آقا دے دیدار واسطے کوئی اگر بندہ جلدی چاہتا ہے کہ سونے دا کرم ہو جائے تو پڑھیا کرے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ اس واسطے جادو وہی ہے جڑا سر چڑھ کے بولے، گل وہی چنگی ہوندی ہے جڑا غیر دے گھروں ثابت ہو جائے۔ اکھاں سرکار دا نہ چم کے اکھاں تے لانے ہیں، ساڈے تے اعتراض ہوندے نے، تسی اعتراض بالکل نہ کریا کرو۔ مولانا اشرف علی تھانوی صاحب دی کتاب ہے بوادر و نوادر، اون دے اندر ایک بندے نے سوال کیتا حضرت تو کہ اے جی کوئی لوگ حضور دا نا چم کے اکھاں تے لاندے نے تے ثواب سمجھدے نے، ثواب ہے؟ آکھن لگا جی ثواب بالکل نہیں، جھوٹ بول دے نے، ہاں البتہ علاج ہے۔ اے سنیا کہ جڑا سونے دا نا چم کے اکھاں تے لاندا ہے اودیاں اکھاں خراب نہیں ہوندیاں۔ میں کہ بھئی لڑن دی لوڑ ہی کوئی نہیں، اساں ثواب سمجھ کے چمی جانے ہیں، تساں علاج سمجھ کے چمی جاؤ۔ بھئی لڑن دی ضرورت کی ہے؟ اسی اتفاق دے دائیاں، امن دے دائیاں، اسی خود کش حملیاں دا درس دین والے نہیں ہاں، اسی محفلاں تے مسجداں دے اندر تقریب کاری دے عادی نہیں ہاں، اسی امن دے دائی ہاں۔ احمد رضا نو منن والا کوئی بدامنی پھیلان والا نہیں ہو سکدا۔ احمد رضا میرے سرکار دا گدا ہے تے انہیں ساری زندگی غلامی رسول دا درس دیتا ہے، تو بھی اس رستے تے آ جا، خدا دی قسم ہے تیرا اے جہان بھی چنگا ہو جائے گا، اگلا جہان بھی چنگا ہو جائے گا، رب عمل دی تو